آ جاؤ تہانوں سلطان العارفین حضرت سلطان باہو دربار تے لے چلاں۔ آپ فرماندے نیں، بے بسم اللہ، اسم اللہ دا، بے بسم اللہ، اسم اللہ دا، ایہہ وی گھنا بھارا۔ آپ فرماندے نیں کہ جیہڑا بسم اللہ اے، اسم اللہ دا اے، ایہہ گہنا وی بڑا بھارا اے، بڑا بھارا اے، کیونکہ بسم اللہ اسم اللہ دا اے، ایہہ اسم اللہ دا اے۔ اس واسطے فرمایا، بے بسم اللہ، اسم اللہ دا، تے ایہہ وی گھنا بھارا۔ ہو نال شفاعت سرور عالم تے چھٹسی عالم سارا۔ آپ فرماندے نیں کہ شفاعت حضور علیہ الصلوٰۃ والسلام کرن گے تے سرور عالم جدوں شفاعت کرن گے تے سارا عالم ہی چھٹ جانا اے۔ اس واسطے فرمایا، نال شفاعت سرور عالم تے چھٹسی عالم سارا۔ ہو حدوں بے حد درود نبی نوں، حدوں حد درود نبی نوں، جیندا ایڈا پسارا۔ آپ فرماندے نیں کہ حدوں بے حد درود نبی تائیں، کیونکہ جیندا ایڈا وڈا پسارا اے، یعنی جیہنے انی وڈی رحمت اے، سارا عالم ہی چھٹا لے گا، چھڑا لے گا، اوہدے گناہ معاف فرما دے گا۔ اس واسطے فرمایا کہ حدوں بے حد درود نبی نوں، تے جیندا ایڈا پسارا۔ او میں قربان تناں توں، میں قربان تناں توں باہو، جنہاں ملیا نبی سہارا۔ آپ فرماندے نیں کہ میں اوہناں توں قربان جنہاں نوں سہارے واسطے نبی مل گیا۔ ایہہ امت دی ایہہ شان اے۔ اس واسطے فرمایا، میں قربان اوہناں توں باہو، تے جنہاں ملیا نبی سہارا۔